وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ادعوا ربكم تضرعا وخفيا. الآية. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. درود پاک پڑھ لو. تاجر بھائی، دکاندار بھائی، دکانہ بند کرو. اللہ دے حکم تے عمل کردیاں ہویا مسجد دے اندر تشریف لے آو. اللہ تانوں سارے نوں خوش رکھے، جزائے خیر دیوے. سامعین محترم، موحد مسلمان بھائیو، بزرگوں، پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر تواڈے سامنے غیر اللہ دی پکار دے بارے کچھ معروضات پیش کیتیاں سن کہ جیڑا بندہ اللہ نو چھوڑ کے کسی بھی مشکل مصیبت دے اندر، پریشانی دے اندر جدوں کسی ہور نو پکار دے، او ناکام تے نامراد ہوندا ہے. اس نو او دی منزل کدی بھی نہیں مل سکتی، کیونکہ اس نے ایسی ہستی نو، ایسی ذات نو پکارے جیڑی ہستی خود محتاج ہے، نہ اس نو سن سکدی ہے، نہ ویکھ سکدی ہے، نہ او دے حالات نو او ہستی جان دی ہے. تو اس واسطے مسلمان بندے نو، موحد بندے نو ہر مشکل مصیبت دے اندر، ہر خوشی تے غم دے اندر کس نو پکارنا چاہیے؟ اللہ نو پکارنا چاہیے، اللہ دی طرف رجوع کرنا چاہیے. تو اج والے ساڑے خطبے دا عنوان ہے اللہ دی پکار. اور میرا تے تہاڈا کریم مولا، کریم رب اپنے بندیاں نو بار بار خود قرآن دے اندر دعوت دیندا ہے کہ مینوں پکارو، میرے تو منگیا کرو، مینوں سوریا کرو، مشکلاں تے دکھڑے مینوں سنایا کرو، کیونکہ میں تواڈے حالات نو جاندا بھی ہاں تے تواڈیاں گلاں نو سندا بھی ہاں تے تواڈے مسئلے حل کرن تے میں قدرت بھی رکھنا. تو اس واسطے میں دسو، جس طرح تمام انبیاء کرام علیہم الصلاۃ والتسلیمات، اولیاء اعظام
کتب تے ابدال سب نے اللہ پاک دی ذات نو پکارے. کسے پیغمبر نے، کسے ولی نے، کسے بھی اللہ دے نیک بندے نے کدی اللہ دا دروازہ نہیں چھڈیا. کیونکہ انہاں دے سامنے قرآن دیا آیتاں، انہاں دے سامنے حضور علیہ السلام دے فرمان موجود سن. تو اس واسطے انہاں اے سبق یاد رکھے ساڑیاں پکاراں نو سنن والا اللہ ہے. انبیاء کرام علیہم السلام جناب آدم تو لے کے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک سارے پیغمبراں دا تذکرہ تے میں نہیں کر سکتا کیونکہ ساڑھے کول وقت بڑا قلیل ہے. چند ایک انبیاء کرام علیہم السلام دے حالات نو پڑھ کے دیکھو. اللہ نے جناب آدم اور اما حوا علیہم السلام دعا دا واقعہ قرآن وچ بیان کیتے. فرمایا تمہیں او دے سامنے گڑ گڑایا کر جدے سامنے جناب آدم تے اما حوا علیہم السلام گڑ گڑائے. تمہیں او دے سامنے دامن پھیلایا کر جدے سامنے مریم صدیقہ پاک دامنہ حضرت مریم علیہ السلام نے دامن پھیلایا سی. تمہیں او دے سامنے اپنے دکھڑے تے اپنیاں پریشانیاں دا اظہار کریا کرنا. اظہار تمنا او دے سامنے کریا کر جدے سامنے حضرت زکریہ علیہ السلام نے اظہار تمنا کیتا سی. تمہیں او دے سامنے آنسو بہایا کر جدے سامنے جناب یعقوب علیہ السلام نے آنسو بہائے سن. تمہیں او دے تو مدد منگیا کر جدے تو جناب یوسف علیہ السلام نے کنویں دی تاریکی دے اندر مدد منگی ہے. تمہیں او دے تو مدد منگیا کر جدے تو جناب یوسف علیہ السلام نے جدوں زلیخا نے اپنے مکر و فریب دے اندر پھنسان دی کوشش کیتی ہے نا تے جناب یوسف کی فرماندے نے معاذ اللہ نو پکارے ہے، اللہ تو مدد منگی ہے. اوے تمہیں او دے سامنے ہاتھ اٹھایا کرنا جدے سامنے جناب ابراہیم علیہ السلام نے اگ دے اندر ہاتھ اٹھائے سن. اوے تمہیں او دے تو فریاد کریا کر جدے تو مریم اسلام سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے منافقین دیاں تومتاں تو بعد اللہ دے سامنے فریاد کیتی ہے تے اللہ نے اوندا دی مشکل کشائی کیتی ہے. تمہیں او دے تو فریاد کریا کر. اوے تمہیں او دے سامنے آہو زاری کریا کر جدے سامنے بدر و احد دے اندر، حنین تے عذاب دے اندر، امن تے جنگ دے اندر، دن تے رات دے اندر، مکے تے مدینے دے اندر سردار کائنات آمنہ دے لال عبداللہ دے در یتیم جناب محمد نے آہو زاری کیتی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. میرا رب تے او جے جیڑا منگن تے خوش ہوندا جے، جیڑا منگن تے خوش ہوندا اور خود دعوت دیندا جے. قرآن پڑھ کے دیکھنا او کدی فرماندا ہے ادعو ربکم تضرعا وخفیہ، پکارو اپنے رب کو تضرعاً گڑ گڑا کر، وخفیہ اور خفیہ آواز سے، آہستہ آواز سے کسے پکارو؟ اپنے رب کو پکارو. کدی فرماندہ جے اجیب دعوت الداع
اذا دعانی فلیستجیبوا لی۔ اللہ قرآن دی سمجھ دے وے، اللہ قرآن نو ویکھن دی توفیق دے وے نا۔ اللہ فرماندے نے اجیبو، میں جواب دیتا ہوں، میں پہنچتا ہوں، دعوت الداعی اذا دعان، پکارنے والے کی پکار کو میں پہنچتا ہوں جب بھی مجھے کوئی پکارے۔ آگے فرمایا فَلْيَسْتَجِيبُوا لِي، چاہیے کہ یہ میری بات مان لیں۔ اللہ کی فرما رہے نے میری گل مان لو، میں کہہ رہا کہ میں تہاڈی فریاد سننا بھی ہاں تے اس نو قبول بھی کرنا۔ اللہ فرماوے میری مان لے، میری گل نو قبول کر لے، پر اج دا انسان رب دی گل نو بھی منن واسطے تیار نہیں۔ مشکلات مصیبتاں دے اندر غیراں نو آوازاں مار دے جے۔ پھر قرآن نو میں ویکھیا تے میرا رب ایک اور مقام تے اس انداز نال فرما رہا جے، فرمایا وقال ربکم ادعونی استجب لکم، فرماتا ہے تمہارا رب ادعونی، مجھے پکارو۔ کیا فرماتا ہے؟ ادعونی، مجھے پکارو، فَلْيَسْتَجِبْ لَكُمْ، میں تمہاری پکار کو سنتا ہوں، قبول کرتا ہوں۔ ان الذین یستکبرون عن عبادتی، فرمایا بے شک وہ لوگ جو میری عبادت سے اے ان دعائی، فرمایا مجھ سے دعا کرنے میں تکبر کرتے ہیں، ان کی سزا سیدخلون جہنم داخرین، ان قریب میں انہاں نو ذلیل کر کے تے جہنم دے اندر سٹ دیواں گا۔ کناں جیڑے تکبر کر دے نے، اللہ نو نہیں پکار دے، غیراں نو پکار دے نے، فرمایا مینوں نہیں پکار دے، میری پکار تو تکبر کر دے نے، انہاں نو میں جہنم دے اندر سٹ دینے۔ اور سورہ ابراہیم پڑھ کے ویکھنا، اللہ فرماندے نے وَآتَاكُم مِّن كُلِّ مَا سَأَلْتُمُوهُ، فرمایا جو جو تسی منگو گے میں اللہ تانوں سب کچھ عطا فرما دیاں گا۔ وَآتَاكُم، اور عطا کر دوں گا تمہیں، من کل، ہر وہ چیز، ما سألتموہ، جو دی تم مانگو گے، جیڑی جیڑی چیز رب تو منگ دے جاؤ گے، بشرطے کہ وہ جائز ہوئے، تواڈے واسطے فائدے مند ہوئی تے تواڈا رب تانوں ضرور عطا فرما دے گا۔ اور سورہ رحمان دے اندر اللہ فرماندے نے اللہ دی تے او ذات یسألہ من فی السماوات والارض کل یوم ہوا فی شان، فرمایا اے انسان جنیاں بھی مخلوقات موجود نے نا اللہ دیاں او ساریاں کدے تو سوال کر دیاں نے، سمندر دیاں تہواں وچ مچھلیاں کدے تو فریاد کر دیاں نے، مچھلیاں کدے سامنے اپنے دکھڑے بیان کر دیاں نے، بولو پتھر دے پیٹ دے اندر کیڑا کدے تو سوال کر دے، تے اللہ اس بند پتھر دے اندر کیڑے نو سبز پتے کھلاندا ہے کہ کوئی نہ کھلاندا ہے؟ تو فرمایا ہر چیز میرے تو منگ دیئے، اے اشرف المخلوقات انسان تم ہی میرے تو مانگ، میرا تے تیرا کریم رب اوے جیڑا منگن تے راضی ہوندا جے تے نا منگن تے
नाराज हो जांदा है। दुनिया वालियां दा ते उसूल वेखना, कानून वेखना, ओ मंगन ते नाराज हो जांदे ने। बाज़ औकात इस तरह दा वक़्त भी आ जांदा है कि ज़्यादा वारी सवाल करिए ते माँ बाप भी नाराज हो जांदे ने। होंदे नहीं कोई ना। बच्चा एक बारी आके बाप तो सवाल करदा है, बाप ने 50 रुपया दे दिता है, थोड़ी देर बाद फिर बच्चा आ गया ते बाप कहंदा हले हुण ते तेनों दिते ने, तू फिर मंगण वास्ते आ गए है। अल्लाह फरमांदे ने तेरे माँ बाप भी तेरे ने जी कसरत सवाल दी वजह तो नाराज हो जांदे ने, पर मैं नहीं नाराज हुंदा, मैं ते खुश होना। इस वास्ते मेरे तो मंगया कर, हर पासे तेनों नाराजगी का सामना करना पै सकता है, पर मेरी जात तो कदी नाराजगी का सामना नहीं होवेगा। मेरे तो मंगया कर, दस्ते सवाल मेरे सामने दराज करया कर, क्योंकि सारे खजाने किदे ने? वलिल्लाहि खज़ाइनुस समावाति वल अर्ज़। फरमाया ज़मीन व आसमान दे खजानियां दा मालिक कौन है? ते जिदे खजाने भरे ने कदी वो मुक ही नहीं सकते, उन्हां विचों एक जर्रा भी घट नहीं हो सकता। ते फिर ऐसे बादशाह तो मंग जेड़ा मंगन ते खुश हुंदे। बार बार मंग, हर वक्त मंग, वो देवेगा भी ते कदी भी तेनों जवाब नहीं देगा जा चला जा मैं तेन नहीं देना। हर एक तो तेनों नाराजगी का सामना हो सकता है सवाल करन ते, पर अल्लाह तेनों कदी नाराज नहीं होएगा। ते असी बाज दफा थक जाने, मैं ते दुआवां कर करके थक गया माज़अल्लाह जी। और ऐसे ऐसे कुफरिया कलिमात बाज लोग कह देंगे। मेरे मुसलमान भाइयों, उस राजी होने वाले मालिक तो मंगदियां थकना नहीं, ना उम्मीद नहीं होना। और मेरे मुसलमान भाइयों, मेरा ते तेरा करीम रब, उसने ये भी पाबंदी नहीं लाई, उन्हें जुबान की पाबंदी भी नहीं लाई। हाजी साहब उर्दू विच मंगता, फारसी विच मंगता, अरबी विच मंगता, हिंदी विच मंगता, पंजाबी विच मंगता, बलोची विच मंगता, सिंधी विच मंगता। जेड़ी जेड़ी जुबान तेनों आंदी है, जेड़ी जेड़ी जुबान विच मंगदा जाएगा, तेरा सवाल रब पूरा करदा जाएगा। क्योंकि उर्दू नु बनाने वाला भी अल्लाह, पंजाबी नु बनाने वाला भी अल्लाह, पश्तो जुबान बनाने वाला भी अल्लाह, हिंदी जुबान बनाने वाला भी अल्लाह, सिंधी ते बलोची बनाने वाला अल्लाह, इंग्लिश बनाने वाला अल्लाह, तुर्की बनाने वाला अल्लाह, इनको बनाने वाला अल्लाह। फरमाया सारियां जुबाना मैं बनाइया ने ते सारियां जुबाना नु मैं जानना। जेड़ी जुबान विच भी तू सवाल करेगा, मैं तेरा सवाल सुनागा भी, समझागा भी, ते तेरा सवाल पूरा भी कर देंगा। पीर दी जुबान उर्दू होवे ते मुरीद दी जुबान पश्तो होवे। अगर पीर साहब नो पश्तो ना आंदी होवे ते जरा दसो ना, पीर ओदी गल नो जदों समझेगा नहीं ते सवाल किवें पूरा करेगा? करेगा पूरा? ओनू समझ ही नहीं आई ते देवेगा कि? इस वास्ते फरमाया अगर ऐसी जात तेनों मिल सकती है ते सिर्फ वो तेरे रब दी जात है, सिर्फ अल्लाह दी जात है। फिर उन्हें टाइम दी पाबंदी भी नहीं लाई। दिने मांगता, रात नो मांगता, सवेरे मांगता। हाजी सैफुल्ला साहब सवेरे मांगता, शाम नो मांगता। फिर उस रब ने जगह दी पाबंदी भी नहीं जलाई। जमीन ते मांगता, फिजावां दे अंदर मांगता, खुशकी ते मांगता, दरियावां दे अंदर मांगता, मस्जिद दे अंदर मांगता, बाजार दे अंदर मांगता। जिथे भी होवेगा उथे तेरा रब मौजूद है, हर जगह ते मौजूद है। मस्जिद विच मांगता तेरा सवाल पूरा होएगा, बाजार विच मांग फिर भी तेरा सवाल पूरा होएगा। क्योंकि हर जगह ते मौजूद कौन है? सिर्फ अल्लाह दी जात है बस।
اور کوئی ذات حاضر اور ناظر نہیں ہے۔ پھر انہیں اے بھی نہیں آکھیا منگن والا عالم ہووے، منگن والا جاہل ہووے، منگن والا زاہد ہووے، منگن والا پارسا ہووے، منگن والا گناہگار ہووے، منگن والا سیاکار ہووے، منگن والا عربی ہووے، منگن والا اجمی ہووے، منگن والا مرد ہووے، منگن والی عورت ہووے، کوئی بھی منگے، عالم منگے تا، جاہل منگے تا، مرد منگے تا، عورت منگے تا، عربی منگے، اجمی منگے، کالا منگے، گورا منگے، ہر ایک رب تو منگے، اللہ ہر ایک دی برابر سن دے تے سب دیاں قبول کرتا جے۔ ایسا مالک مل سکتا ہے، ایسا معبود مل سکتا ہے؟ کوئی نہ کوئی نہ۔ اس واسطے تے اللہ نے فرمایا نا قرآن مجید دے اندر، فرمایا لیسا کمثلہ شیئن، فرمایا ساری کائنات پھر کے ویکھ لے پر میرے جیسا تینوں کوئی نہیں ملے گا۔ اللہ دی مثل تینوں کوئی نہیں ملے گا، اللہ ورگا کوئی نہیں ملے گا۔ اس واسطے فرمایا کہ جدوں بھی منگے کدے تو منگیا کر، ہر مشکل مصیبت دے اندر رب تو منگیا کر۔ آج کتنی عجیب بات ہے، لوگ اللہ نو غیر اللہ دا واسطہ دے کے، لوگ اللہ دا واسطہ دے کے غیر اللہ تو سوال کر دینے۔ کوئی سمجھ آئیے؟ غیر اللہ نو کدا واسطہ دین دینے؟ اللہ دا واسطہ۔ آج شبیر صاحب ایک دن دس رہے سن کہ ساڑھے اس پینڈ دے اندر نعرہ لگ رہا سی، یا شیخ عبدالقادر جیلانی شیئن للہ، اے شرکیہ نعرہ جے، شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نو اللہ دا واسطہ دے کے انہاں کو سوال کر دینے، تو انہوں رب دا واسطے سانو دے دیو۔ تے اللہ فرمان دے میرے واسطے غیر اللہ نو دینے، تے جدے واسطے دے رہے ہیں او رب تینوں کہندے میرے تو مانگ میں رب تینوں عطا کر دیاں گا۔ آج لوگ کہندے نے یا رسول اللہ کرم فرما دو خدا کے واسطے، جی غیر اللہ نو اللہ دے واسطے دے رہے ہو، جس رب دے واسطے دے رہے ہو او فرما رہے میرے تو منگو تے میں تھوڑا ہر سوال پورا کراں گا۔ کتنی بڑی کمی ہے، ایمان دے اسلام دے دعوے دے نال نال شرک بھی کر دے جا رہے۔ میرے مسلمان بھائیوں، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الدعاء مخ العبادہ، بڑیاں قیمتی گلاں جے حضور دی سونی تے مٹھی تے پیاری تے لذیذ دی زبان تو نکلن والیاں، آقا فرماندے نے الدعاء مخ العبادہ، دنیا والیو اے تو آڈا سوال کرنا، اے تو آڈا دعا کرنا، اے تو آڈا رب نو پکارنا، اے تے ساری عبادت دا نچوڑ تے خلاصہ ہے۔ ایک ہی ہے۔ آج میرے مسلمان بھائی نمازی کی کر دینے جمیں سلام پھر دے فوراً لائی ٹیٹ تے دکان تھی جی، دوجے پاس سلام علیہ مکمل نہیں ہویا تے نس پہندے، اور آقا دی سنت کی ہے، سنت مبارک ہے میرے آقا دی، میرے آقا کدی بھی سلام پھر کے فوراً نہیں مسلے تو اٹھیں، تھوڑی دیر بہ کے اللہ دا ذکر کر دے سن، اللہ دی یاد دے اندر مصروف ہوندے سن، دعا کر دے سن، اور فرض نماز تو بعد تے حضور نے فرمایا دعا قبول ہوندی، اوہ چند منٹ تے بہ جایا کرو، جی میں سلام پھریا توڑتے نس گئے، ایک دوجہ دی تقلید نہ کرو، ویندے ایک اٹھیا میں بھی اٹھ جاواں، نا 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 نا، تسی سونے نبی دے فرمان دی پرواہ کرو، اس واسطے دعا مانگ کے جایا کرو، میرے نال منگنا ضروری نہیں، اپنی اپنی مانگ کے بے شک چلے جاؤ، لیکن مانگ کے جاؤ، کیونکہ دعا ساری عبادت دا نچوڑ تے خلاصہ ہے، اور آقا دا فرمان ہے الدعاء هو العبادہ، اوے لوگو عبادت دعا ہی اصل عبادت ہے، اے اللہ نو پکارنا اے عبادت ہے، اللہ نو پکارنا اصل عبادت ہے،
لوگ غیراں نو پکار دے نے، اوے مواحدو تسی خوش نصیب ہو، تسی خوشی وچ بھی رب نو پکار دے ہو تے غمی وچ بھی رب نو پکار دے۔ اس واسطے جلدی نہ کریا کرو۔ آقا دا فرمان ہے العجلۃ من الشیطان، جلد بازی کی دی طرف ہے؟ شیطان دی طرف۔ جلد باز شیطان ہے، مسلمان نو نہیں ہونا چاہیے۔ اللہ دی عبادت دے اندر بھی جلدی کرے، دعا وچ بھی جلدی کرے، ہر چیز وچ جلدی کرے، تھوڑی کر لے دعا پر دعا کر ضرور۔ تو میں عرض کر رہا سا کہ ہر مشکل مصیبت دے اندر کس نو پکارنے؟ اللہ نو پکارنے۔ ایک واقعہ سنا کے مختصر ختم کریے۔ میرے پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے تے جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دی خدمت عالیہ دے اندر حاضر ہوئے، بڑے پریشان نے، پریشانی چہرے تو ظاہر ہو رہی ہے۔ حضور فرماندے نے ابو ہریرہ کی گل ہے، دسنا مینوں کی پریشانی ہے؟ جناب ابو ہریرہ پتہ جے کی کہندے نے؟ ادعو اللہ یا رسول اللہ، میری امی واسطے دعا فرما دیو۔ جناب ابو ہریرہ کی آنکھ ہے؟ میری امی واسطے دعا کر دیو۔ اے نہیں آکھیا یا رسول اللہ میری امی نو ہدایت دے دیو۔ کی فرمائے؟ میری امی واسطے دعا فرما دیو۔ اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اچھا جناب ابو ہریرہ کہندے نے این یہدی لی امی، یا رسول اللہ دعا فرما دیو کہ اللہ میری ماں نو ہدایت عطا فرما دے وے، او تے کافرہ تے مشرکہ ہے، غیر اللہ نو پکارن والی ہے۔ اللہ دے محبوب کریم نے ہاتھ اٹھا لینے تے کدے سامنے اٹھائے نے؟ اللہ دے سامنے۔ کائنات دا سردار، انسانہ دا سردار، جنات دا سردار، ساری کائنات دا سردار، اللہ تو بعد جدا شان سب تو زیادہ ہے، مقام سب تو زیادہ ہے، او آمنہ دلال اللہ دے سامنے ہاتھ اٹھا کے دعا شروع کی دیئے تے میرے آقا دے پیارے الفاظ دعا دے۔ آقا فرماندے نے اللہم یا اللہ اہدِ ام ابی ہریرہ، یا اللہ ابو ہریرہ دی امی نو ہدایت عطا فرما دے۔ جناب ابو ہریرہ دوڑے، جدو گھر پہنچے دیتے ویکھے اللہ نے حضور دی دعا نو پہلے ہی پہنچا دیتا ہے تے ابو ہریرہ دی ماں نو ہدایت نال مالا مال فرما دیتا ہے۔ اس واسطے ولیاں تو دعا کروایا کرو، ولیاں تو دعا منگیا نہ کرو، نہ کرو کروایا کرو۔ نیک بندے زندہ جڑے ہون انہاں کو دعا کرایا کرو، استاداں کو، والدین کو، نیک بزرگاں کو دعا لویا کرو۔ لیکن جدو دنیا تو چلے جان او تے خود تیری دعا دے محتاج ہو گئے نے، انہاں دی وفات تو بعد او تیرے واسطے دعا نہیں کر سکتے، تو انہاں واسطے کریا کر۔ ہر مشکل مصیبت دے اندر کنوں پکارنا ہے؟ اللہ نو پکارنا ہے۔ اللہ ایسے عقیدے تے زندگی اور موت نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔